جے راتی یار کو عرش تے ملیو کعبہ کو حسین دا نام آزاد کو عربی یار ملا مخدوم حسین دا نام آزاد کو عربی یا خالق اکبر ہے زمان منا شاہ مشرقین دا نام محبوب بنا میری نہیں نبھدے مارا جل بحرین دا نام جے راتی یار کو عرش تے ملیو کعبہ کو حسین دا نام آزاد کو عربی یار ملا مخدوم حسین دا نام آزاد کو عربی یار ملا مخدوم حسین دا نام جڑا ایک خالق میرا براہ ڈاہ دیندے میں ایک خالق کتاب میرے رب کو ڈاہ دیندے نو میرے دان دی سکتے لہذا نہ ہمیں دے اس واسطے رزق حلال جڑا کمائن دے پھر رب دی راہ دیتے رہتا ہے اللہ کریم انہیں رزق کاروبار چھڑاری برکتا رسول فرما اسا تمام نو کریم آقا علیہ السلام دے فرمانا دے مطابق منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وآلہ وصحبہ اجمعین کریم آقا علیہ السلام دے عزت و شان دا واسطہ بے رحمت دا واسطہ کریم آقا علیہ السلام دے اصحاب دا واسطہ حضور دے صحابیات دا واسطہ حرمات مصطفیٰ دا واسطہ امہات المومنین دا واسطہ سرکار دی بنات دا واسطہ کریم آقا علیہ السلام دی آل دا واسطہ کرم فضل فرما کے یا مالک کنات حاجی محمد ریاست دے کاروبار دے اندر برکت عطا فرما رزق حلال و رزق وسیع عطا فرما انہاں دے مال جان عزت حفاظ فرما گھر دے اندر خیر و برکت رحمت دا نزول فرما جتنے دوست تشریف فرما اسا تمام دین دنیا دیا بھلائیاں عطا فرما اسا تمام دین دنیا بہتر فرما کریم آقا علیہ السلام دے فرما فوٹو